والنهار وليا وحافظا وقائدا وناصرا ومدريرا ان حتى تسكنه ارزقات ان وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد جل فرج آل محمد یا صاحب الزمان ادرکنی یا علی ادرکنی پالنے والا محمد محمد دیال دا وسی اس مجلس رضا کو اپنی بارگاہ منظور و مقبول فرما او ویڑے وزیر آمن جتا محمد و آل محمد ذکروں دے اس جگہ کو تاکی امت بات اشاد فرما جملہ ممنین دا ٹورا یا ذاکرین دا پڑیا بانی مجلس دا پور خلوص و اتمام میں حقیر دی نوکری بارہواں لال ولایت اپنی بارگاہ منظور و مقبول فرما اس نازک دور ملت جعفریہ کو آپس اتحاد چران دی توفیق عطا فرما ساری پہلی اور آخری دعا ہے سارے وارث دا جل ظہور فرما وارث دی تلوار کو بچاویں وارث دے مچھے لگن دے قابل بنا صلوات با جماعت سارے صاحبان پڑھو چار ساڑھے چار گھنٹے تو میں پاک ممبر دے بیٹھا مجلس میں بھائی پڑھنی آئی پاک ممبر دے کھڑا بن کے کوشش کرے سا پڑھ گئے سا تے ٹائم میں جتنی پڑھا پیر محبت شاہ دا بھتریجے میں تو آج پتہ لگے پیر میسا مباد شاہ میں پانچ دے پانچ منٹ پڑھتا پانچ منٹ اسے زیادہ پڑھ سی بعد دے بھائی غلام مصطفیٰ پڑھے تے بھاویں پیر عدنان صابر شاہ صاحب پڑھے یہ انہاں دا فیصلہ لیکن پیر میسم شاہ دے میں پانچ منٹ چھوڑے دا پیا میر پیر محبت شاہ والا ناراض نہ تھی سلوات ہی کا پڑھو تے ملت علی پڑھو پانچ منٹ ہی میں پڑھنا ہے اللہ واسطے یہ ہوں سلوات جی تو پڑھی ہے سلوات ملت علی پڑھو صلی اللہ علیہ وسلم او فلک زمین کو آنکھیں تو ہے کیا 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 فلک زمین کو آنکھیں تو ہے کیا ذاکر گھنٹہ پڑھے انہیں پتہ لگے میں نے پانچ منٹ کی ذاکر سیکھنی چاہیے آنکھیں تو ہے کیا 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 فلک زمین کو حیدری زمین اور آسمان دا تکرار پیا دسے نا توجہ وطن والے بھائی آگے تو کیا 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 پھر محبا شاہ بابا دعا کرو چھوڑے نا پیا منبر کیا بلک زمین کو آکھے تو کیا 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 فلک زمین تبھی تو گھبرا گیا تھا نہیں پیا جناب صاحب زمین اور آسمان دا تکرار پیا لسے نہ وطن والے ہو آگے تو کیا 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 فلک زمین کو آگے تو کیا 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 آسمان اور زمین دا تکرار آسمان اپنی اہمیت پیا دسے دے وطن والے ہو مصرے تے پوری پوری توجہ جی جس مکان تے بیٹھے تو تے پیا دا درجہ میرا بہتر ہے میرا اوت جم سا کمال اللہ واسطے بے نیازی نہ کرے میرا بہتر ہے میرا اوت جم سا کمال زمین اکھے فخر نہ کرے میرے اوت بی بی دا گھر ہے بھائی مصطفیٰ دعا کرے سے ایک قصیدہ ملک مختار حسین کھوکھر دا لکھا ہے بھائی پڑھ بھی ہو گیا مرحوم انہاں لفظاں دا ثواب مولا انہاں دی روح کو پہنچاوے وطن والےو آسمان اور زمین دا تکرار ہے آسمان فخر کیتے کہ میرے اوتے شمس و قمر ہے زمین جواب کیڑا دیتے فرد ثانی تے پوری پوری توجہ تو تے پیا دا درجہ میرا بہتر ہے میرے اوتے شمس و قمر ہے شمسو کمارے زمینی اکھے فخر نہ کرے میرے اوتے بی بی دا گھر ہے توجہ زمینی اکھے فخر نہ کرے میرے اوتے بی بی دا گھر ہے تم نجف تے کاج میں ہے مدینہ تے حسین مشہد دے وچ ہے امام رضا میرا فضائل ختم ہو گیا فضائل مسائب شروع کر دینا
دو مصرے میں جڑا وعدہ کیتے 5 منٹ تو 6 منٹ نہ پڑھ سا بھائی محبت شاہ زندگی اندر آل وطن والے تو حالے تھے مجمع تمہید کرن دی ضرورت نہیں تے شعر پڑھنا چاہنا تو تے پیا دا بازار تے سجدے دے وے دس کوئی تیرے کول بازار تے سجدے دے وے دس کوئی تیرے کول آکھ ظالم کیڑی ابھی بی رات روے مونا آخ ظالم کہڑی ابھی بی رات روے مونا بولے ہوے یوسف تو ہسی نائدل عابدی مرد ہن لوگ پتھر دے دائے دعا لکھ دفعہ لکھ دفعہ کربلا بن گئے بغیر تمہید شیر پڑھنا چاہنا تو پیادا بازار چ سجدے دے وے زمین فخر کیتے چوڑھا دے اوتے بابا بازار چ سجدے دے وے دس کوئی تیرے کول آکھ ظالم کہڑی ابھی بی رات روے منہ نہ بولے یوسف تو ہسی مرد ہن لوگ پتھر دے دائے دعا مک گئی میرے حصے دی مجلس چوتھے امام نو زہر ملی ہوئی پیر محبت شاہ جی پنجویں امام نو بلائس پاک دے وارث پتر نو سدس سامنے بلائس باقر بچڑا تیرا بابا اللہ دے دا مہمان ہی بابے دے ٹر ونجن دے بعد میرے چند وسیطیں جڑے ضرور پورے کرے میرا پنجویں امام رو کے آدھے بابا حکم فرماؤ چوتھا امام رو کے پنجویں امام دے پاسے دے کے آدھے باقر بچڑا جڑے وے پیو کو غسل دیوا میں ہائے ہائے باقر نہ کرو باقر بچڑا جیڑے ویلے پیو کو غسل ہل جت جت کس زنجیرا دے اٹھ پانی حال پا نہ کرم پانی حال پاوے میں